زندگی ہے تیری اور میری 40 سال 50 سال یہ جڑی چھوٹی جی زندگی اگر کوئی انسان اللہ کو بھول ونجے اللہ دے کلام کو بھول ونجے نبی دے فرمان کو بھول ونجے معصوم دی سیرت کو بھول ونجے حلال و حرام دی تمیز بھول ونجے میں کو دساؤ ای 40 سال 30 سال دی زندگی وچ کتنا مال اکٹھا کرے سی زیادہ تو زیادہ یہ ہو سی جو 2-4 پلاٹ گھر گن سی کوئی 2-4 لاکھ اکٹھا کر گن سی 1-2 گڈیاں بے کرے سی جو علاقے جو سی ملک صاحب آ رہے ہیں فلاں سردار آ رہے یعنی یہ 40 سال دی زندگی اگر نافرمانی وچ گزارے چا وقت تھوڑا جیاں ناچا کماندے تھوڑا جیاں مال عطا کر گندے تھوڑا جیاں قصبہ اور چیزاں گزار گندے لیکن اللہ فرما رہے اے میری مخلوق اگر چھوٹی جئی زندگی میری اطاعت وچ گزار آتعنی ملکا میں تے کو قیامت وچ ملک عطا کروں